پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دے رہنے والے عالمی سطح دے تے تسلیم کیتے گئے حق خود ارادیت کا مطالبہ کر رہے ہیں۔ اس کا وعدہ بھارت سنو اقوام متحدہ کو گواہ ٹھہرا کے کشمیری عوام دے نال 76 سال پہلا کیتے ہیں۔ کشمیر دے رہنے والے اس حق تے استعمال دا انتظار پچھلے 76 سالاں تک کر رہے ہیں۔ مسئلہ کشمیر دے اتے منظور کیتیاں گئیاں قرارداداں اقوام متحدہ دی کشمیری عوام دے حق خود ارادیت کی توثیق کر دی ہیں۔ یہ بھارت ہی ہے جس دی ہٹ دھرمی اور ضد کشمیری عوام دے حق خود ارادیت کی راہ دے وچ سب دے بڑی رکاوٹ بنی ہوئی ہے۔ کشمیر دے رہنے والے ناجائز غاصبانہ غیر قانونی اور غیر اخلاقی بھارتی قبضے کو ٹھکرا کے صرف اور صرف حق خود ارادیت چاہتے ہیں۔ 5 اگست 2019 وچ غیر قانونی اور یک طرفہ بھارتی اقدامات کشمیری عوام دے حق خود ارادیت کی آواز کو دبانے دا باعث نہیں بن سکتی۔ اقوام متحدہ دی ایک ماہر میری لالر سن بھارت تے اتے زور دیتا ہے کہ اس کو کشمیری انسانی حقوق تے محافظاں دے خلاف اپنا کریک ڈاؤن فوری طور دے اتے ختم کرنا چاہیے۔ میری لالر معروف کشمیری انسانی حقوق تے محافظ خرم پرویز کو دہشت گردی دے ایک دوئے مقدمے وچ گرفتار کیتے جانے دی بعد اپنے ایک بیان وچ آخدی ہے کہ بظاہر بھارتی حکام کشمیری سول سوسائٹی دے اتے لمبے عرصے تے جاری جبر کو اور زیادہ بڑھا رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ مودی دی بھارتی حکومت سن آزادی اظہار رائے دے حق تے اتے ایک اور حملہ کردے آیا سرکاری ملازمین کو کسی بھی انتظامی پالیسی یا کاروائی دے اتے تبصرہ اور تنقید کرنے تھی سختی دے نال منع کیتا ہے۔ مودی حکومت سن مقبوضہ جموں کشمیر دے اتے اپنے غیر قانونی قبضے کو اور زیادہ بڑھانے دے واسطے 5 اگست 2019 کو آرٹیکل 370-35A کو منسوخ کر کے کشمیری عوام دی علیحدہ شناخت دے اتے بھی حملہ کیتا ہے۔ جنوبی ایشیا وچ امن و استحکام اقوام متحدہ دی قرارداداں دے مطابق مقبوضہ جموں کشمیر دے مسئلے تھی جڑیا ہوا ہے۔ اقوام متحدہ کشمیری عوام کو حق خود ارادیت ڈالنے دے حوالے تھی اپنی ذمہ داریاں پوری کرے۔